میرے نبی پاک سرکار دو عالم حضرت سیدنا ابو بکر صدیق نال میرے نبی جا رہے راستے دے اندر چل دیاں حضرت سیدنا صدیق اکبر کدے نبی دے اگے چل دینے کدے نبی دے پچھے چل دینے کدے نبی دے دائیں چل دینے کدے نبی دے بائیں چل دینے میرے نبی نے فرمایا ابو بکر کی پیا کر دائیں کدے اگے چل دائیں تے کدے پچھے چل دائیں کدے دائیں ہو جان دائیں تے کدے بائیں ہو جان دائیں اے میرے یار کی پیا کر دائیں حضرت سیدنا صدیق اکبر نے کہا ہے کملی والیا جدو میرے دل دے اندر خیال پیدا ہوندہ ہے دشمن اگو حملہ نہ کر دے وے تے میں اگے ہو جاندہ ہوں جدو میرے دل وچ ڈر پیدا ہوندہ ہے دشمن پچھو حملہ نہ کر دے وے میں پچھے ہو جاندہ ہوں کدے دائیں ہوندہ ہوں کدے بائیں ہوندہ ہوں میرے نبی پاک سرکار دو عالم چل دے جا رہے نے راستے دے اندر میرے نبی نو ایک جھونپڑی نظر آئی ہے کملی والے مصطفیٰ نے ایک جھونپڑی ویکھیے میرے نبی نے فرمایا ابو بکر میرے یار اس جھونپڑی دے اندر چلا جانا دیکھ ذرا انہاں دے کول کوئی چیز موجود ہے سانو کھان واسطے دے دین اوے جھونپڑی والے ہو تورے مقدراں تے قربان جائیے کسی دے گھر وال ایم پی اے ویکھدا ہے کسی دے گھر وال ایم این اے ویکھدا ہے کسی دے گھر وال دنیا وادار دیکھدا ہے اے جھونپڑی والے ہو تواڈے مقدراں تے قربان جائیے تواڈے گھر دی طرف نبیاں دا تاجدار ویکھ رہا ہے کملی والے مصطفیٰ ویکھ رہے نے حضرت سیدنا صدیق اکبر جدو جھونپڑی دے اندر گئے نے ویکھیاں ایک مائی ہے او دا معصوم جو چھوٹا بچہ جنابے والا نال بیٹھے ہویا ہے اور اس مائی دے مقدراں تے قربان جائیے حضرت سیدنا صدیق اکبر نے کہا ہے اے مائی تیرے کول کھان واسطے کوئی چیز ہے وے تے سانو دینا مائی نے کہا آنا لیا اے چند لکڑی دے برتن نے انہاں دے علاوہ میرے کول اور کوئی چیز موجود نہیں ہے میرا خامن بکریاں لے کے چلا گیا ہے اے ایک بکری کونے دے اندر بنی ہوئی ہے اے لاغرے کمزورے نہیں پہ ایک چل بھی نہیں سکتی ہے حضرت سیدنا صدیق اکبر واپس آئے نے فرمایا کملی والے او آپ بڑے غریب نے انہاں دے کول تے کوئی چیز موجود نہیں ہے ایک بکری کونے دے اندر بندی ہوئی ہے اوہ توجہ کریو کوٹ کھرلان دے اندر رہن والے ہو میرے نبی نے فرمایا ہے ابو بکر اس مائی نو کہنا سانو اجازت دے وے تے اسی بکری دا دودھ چو لئیے بکری دا دودھ دو لئیے فرمایا یا رسول اللہ بکری لاغرے بکری کمزورے بکری نہیں پہ میرے نبی نے فرمایا اجازت دیتی جائے نبی پاک سرکار دو عالم چونپڑی دے اندر آگئے کدے چونپڑی نو ویکھ دیئے کدے ودحا دے چہرے نو ویکھ دیئے کدے چونپڑی نو ویکھ دیئے کدے واللیل دیاں زلفانو ویکھ دیئے تے کہنا لگا کہندہ ہے لگ گئی چونٹ محبت والے تے عشق نشے بچ آیا تن من دی خبر نہ کائی تے ایسا عشق نے تیر چلایا وہ ایک کنڈل والے سیاہ سجن دے تے ہن تاب چھلے ہن کیڑا نینا دے وچ نینا پاکے تے لٹ کھڑیاں دل میرا بہت سونا پہ سن دے ہو پہلے میں تو انہوں ہتھنوں بھی بلند کروایا ہے اور میں چاہنا ہوں خاموش ہو کہ میری گفتگو سنو نبی پاک سرکار دو عالم آگئے مائی نے کیا آنا لے ہو اے روشن چہرے والے اے ودحا دے چہرے والے واللیل دیاں ظلفاں والے اے میری بکری لاغر کمزورے نہیں پہ میرے نبی نے فرمایا بکری لاغر تے کمزورے پر میں جو رحمت للعالمین
اللہ نے کل کائنات واسطے مینوں رحمت للعالمین بنا کے بھیجے آئے اور کوٹ کھرلا دے اندر رہنا لے سنی غیور مسلمانہ ذرا توجہ کرنا میرے نبی پاک سرکار دو عالم نے اس بکری دے پشتے پیٹھ تے میرے نبی نے ہاتھ رکھیا اور لاغر بکری نے اپنی پچھلیاں لتاں کھول دیتیاں نے انہاں دے تھنا دے اندر دودھ آ گیا میرے نبی نے فرمایا ابو بکر برتن لیا اس مائی دے کول دو چار برتن نے لکڑی والے جدو حضرت سیدنا صدیق اکبر برتن لے کے آئے ایک برتن بھی بھر گیا ہے دوسرا برتن بھی بھر گیا ہے تیسرا برتن بھی بھر گیا ہے میرے نبی نے فرمایا مائی اور برتن لے کے آنا مائی کہندی ہے کملی والے آ میرے کول اور کوئی برتن نہیں جڑا میں لے کے آواں میرے نبی نے فرمایا خود بھی دودھ پی اپنے بچے نو بھی دودھ پلانا جدو مائی نے دودھ پیتا ہے نبی پاک سرکار دو عالم چلے گئے جدو ادا خاوند گھر دے اندر آیا شام نو بکریاں لے کے آیا دودھ ویکھیا میرے نبی دی خوشبو ویکھیے تے کہندا جناب والا ایتھے کون آیا ہے کمرے دے اندر اجالا نظر آ رہا ہے کمرے دے اندر خوشبوواں نظر آ رہی نے تے او مائی کہندی ہے میرے گھر والے آ ایتھے اور کوئی نہیں آیا اکھے کون آیا ہے تے کہنا لگ کہندا تھوڑی دیر ہوئی اوے تھے آیا تے کالیاں زلفاں والا اوے دو کھڑیاں اوے تھے رکیا تے کر گیا نور اجالا سرکار دو عالم چلے گئے نے ام معبد دے کولو اس مائی دے کولو دا گھر والا ابو معبد پوچھدا ہے جیڑا آن والا ہے جس نے ساڑے دودھ دے برتن پڑے نے او دا نام کی ہے تے مائی کہندی ابو معبد میں نا تے نہیں پوچھیا آن والا کون ہے پر اتنی گل میں جان دیاں بڑا حسین سی بڑا سونا سی بڑا خوبصورت سی تے آن والے دا نام اپنے کولو رکھ لیا ہے کہ آن والا مبارک آنا لا مبارک حضرت ابو معبد اس مائی دے خاوند نے کیا ہن دوبارہ جدو آوے تے مینوں بھی دسے نا میں بھی اس دی زیارت کرنی ہے مینوں بھی اس نو ویکھنا ہے پہلا دن گزر گیا شام نو ابو معبد بکریاں لے کے آیا ہے اپنے گھر والی نو کہندا ہے دس ذرا مبارک آیا کہ نہیں آیا دس ذرا مبارک آیا کہ نہیں آیا روٹی سامنے پئی ہوئی ہے کہندا روٹی ہٹا لے دس ذرا مبارک آیا کہ نہیں آیا مائی نے کیا کوئی نہیں آیا ہے مبارک کوئی نہیں آیا ودو آدھے چہرے والا کہندا روٹی دا نوالا پاوے اکھاں وچوں اتھرواں دی جھڑی لگ گئی ہے تے کہندا سونیا میں کو جی تے نا زر پلے تے میں کیوں کر یار مناواں تے ویڑے ساڑے وڑدا ناہی تے پئی لکھ وسیلے پاواں تے کہنا لگ کہندا ہے کہ چڑھ وچ نا تے کر روشن خانے تے ہون دور اندھیرے وے وچ اڈیکاں راواں تک دے تے شوق جنانو تیرے پہلا دن بھی گزر گیا ہے دوسرا دن بھی گزر گیا ہے تیسرا دن بھی آ گیا ہے ابو معبد کہندا ہے ام معبد دسنا مبارک آیا کہ نہیں آیا ام معبد کہندی ہے نہیں آیا ہے کچھ دن گزرے نے تے ام معبد مدینہ طیبہ دے اندر چلی گئی ہے جدو مدینہ طیبہ دے اندر سودا لے رہی ہے ام معبد دا چھوٹا جہا بچہ ہے ماں دا پلو پکڑ کے کہندا ہے اماں
او ویکھنا سامنے مبارک دا یار آ رہا ہے، مبارک دا دوست آ رہا ہے۔ حضرت سیدنا صدیق اکبر نو گلی وچوں ویکھیا ہے تے مائی دوڑ پئی ہے، جا کے حضرت سیدنا صدیق اکبر نو کہیا ہے آنا لیا دس نا تیرا یار مبارک کتھے وے، دس نا تیرا یار مبارک کتھے وے۔ حضرت سیدنا صدیق اکبر نے کہا ہے اماں کیڑے مبارک دیاں گلاں پئی کر دیئے، مائی نے کہا اوہی مبارک ہے جڑا ساڑے گھر دے اندر آیا سی۔ حضرت سیدنا صدیق اکبر نے کہا مائی او دا نام مبارک نہیں ہے، او دا نام تا محمد ہے، او محبوب حبیب ربانا تے حامی روز حشر دا، آپ یتیم یتیماتائیں تے او ہاتھ سرے تے ترے دا۔ مائی نے کلمہ پڑھے آئے تے گھر دے اندر آ گئی ہے۔ حضرت سیدنا ابو بکر صدیق لے کے گئے نے کلمہ پڑھے آتے گھر دے اندر آ گئی۔ ابو معبد شام نو واپس آئے نے کہندے نے آج پھر میں نو بڑا نور نظر آ رہا ہے، آج میں نو بڑا روشنی نظر آ رہی ہے، کیا مبارک ساڑے گھر دے اندر آیا سی؟ معبد نے کہا آیا تا نہیں سی پر آج میں اس محمد نو خود مل کے آئی ہاں۔ انہاں نے بھی کلمہ پڑھیا۔